ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف
ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے، درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو، بزرگو، احترامات لائق میری اسلامی روحانی ماں بہنوں، آج خطبہ جمعہ دے اندر میں تو احباب دے سامنے ماں باپ دی عظمت شان مقام دے حوالہ دے نال گزارشات کرانگا کہ اللہ رب العالمین نے ماں باپ دا کتنا بڑا درجہ مقام اسلام دے اندر بیان فرمایا۔ حقیقی بات ہے کہ اگر اسلام دے اندر دیکھا جائے تو حقوق العباد دے اندر سب تو بڑا درجہ اللہ رب العالمین نے ماں باپ نو عطا فرمایا۔ اس دی عظمت اس لحاظ نال بھی انسان پہچان کر سکتا ہے کہ رب العالمین نے قرآن مجید دے اندر مختلف مقامات دے اپنی عبادت دے نال ماں باپ دے ادب و احترام دا، ماں باپ دے نال احسان اچھا سلوک کرن دا حکم فرمایا۔ حدیث دے اندر بھی بے شمار مقامات دے جو اللہ دے پسندیدہ اعمال نے ان عملاں دے نال ماں باپ دے نال اچھا سلوک کرنے والا عمل بھی ایک بہت عظیم عمل ہے۔ تو اس واسطے اللہ رب العالمین دا قرآن بے شمار مقامات تے اس بات دی گواہی دیندا ہے کہ اولاد اپنے ماں باپ دی خدمت کرے، اپنے ماں باپ دے حق دی پہچان کرے۔ اللہ نے ماں باپ نو بہت بڑا درجہ مقام نصیب فرمایا، اور ماں باپ دی خدمت دی وجہ دے نال اولاد نو اللہ بے شمار انعامات نال بھی نوازدا ہے۔ تو آج دے خطبہ دے اندر ماں باپ دے حقوق دا تذکرہ کرانگا کہ اللہ نے کتنا مقام، کتنی شان ماں باپ نو عطا فرمائی ہے، اور جو اولاد اس بات نو پہچان جائے، ماں باپ دی خدمت گزار بن جائے، پھر اللہ اس نو انعامات کس طرح عطا فرماندے۔ آؤ اللہ دے قرآن تے ذرا غور فرما لو۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے کہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کیتی جائے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنے ماں باپ دے نال اچھا سلوک کیتا جائے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا
اگر تو اپنی زندگی دے اندر اینا دوانو پالے بڑھاپے دی عالم دوانو یا دوانوی جو ایک نو فلا تقل لہما افر تے اپنے ماں باپ نو اف نہیں کہنا ولا تنہرہما تے انہاں نو چھڑکنا نہیں ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا عاجزی انکساری دے نال پیشان ہے قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ اپنے اللہ دی عبادت کرو وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا ان دی عبادت دے اندر کسی نو شریک نہ بنایا جائے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے اپنے ماں باپ دے نال اچھے طریقے نال پیش آیا جائے اللہ رب العالمین قرآن دے تیجے مقام اندر فرماتے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تے بھی اللہ رب العالمین نے اپنی عبادت دے نال ماں باپ دے نال اچھا سلوک کرن دا حکم فرمایا اور اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر مختلف مقامات تے اپنے پیارے نبیاں دا ذکر فرما کے اور انبیاء علیہم السلام دی جماعت دا ذکر فرما کے اللہ اس بات تو آگاہ فرما رہے کہ والدین دا ادب احترام کرنا اے نبیان دا طریقہ ہے اللہ دے نبی اپنے والدین دے نال بڑے اچھے طریقے نال پیش آندے رہے اور گجرا والیو ایک بھی بات نوٹ کر لو اگر کوئی نوجوان سمجھ دے میرا باپ بڑا سخت مزاج تے سخت طبیعت ہے ان دے نال میں کیویں نرمی نال پیش آواں گل گل تے میرا باپ مینوں چھڑکاں دین والا گل گل تے میرا باپ میرے نال سختی نال پیش آنے والا حضرات باپ بھاویں مزاج دا سخت کیوں نہ ہوئے باپ بھاویں اولاد نو مارنے والا کیوں نہ ہوئے باپ اولاد نو بات بات تے چھڑکا دینے والا کیوں نہ ہوئے اولاد واسطے اللہ دا حکم تے آرڈر اے ہوئیے اولاد اپنے ماں باپ دے سامنے اف نہیں کر سکتی اپنے ماں باپ نو اولاد نہیں چھڑک سکتی حتیٰ کہ ماں باپ پاویں کافر ہی کیوں نہ ہوئے حضرات ماں باپ پاویں مشرک کیوں نہ ہوئے ماں باپ پاویں بے نماز ہوئے ماں باپ زمانے دے آئے اس دے ماں باپ دے اندر پائے جاندے ہون لیکن اولاد دا حق پھر بھی نہیں کہ وہ اپنے ماں باپ دی نافرمانی کرے اپنے ماں باپ تے تانو تشنیع کرے اپنے ماں باپ نو گالی گلوچ کرے ذرا طریقہ سکھ جا اپنے ماں باپ نو بولان دا اوئے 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 کر کے بد نصیبہ یار نو اوئے کر کے نہ بولائے سجنہ نو اوئے کر کے نہ بولائے بیوی نو اوئے کر کے نہ
نہ بلائے، اوے کر کے بلان والی رہ گئی ہے تے تیری ماں نمانی رہ گئی، اوے کر کے بلان والا رہ گیا ہے تے بے نصیب تیرا باپ ہی رہ گیا ہے۔ ادب سکھ ماں باپ نو بولانا کس انداز نالے۔ ہاں اگر تو کوئی واضح و نصیحت بھی کرنی ہے، اپنے باپ نو سمجھانا ہے، باپ تو ہی تو ہٹ گیا ہے، باپ شرک کر رہا ہے یا باپ بے نماز ہے، باپ کولوں کوئی غلطی ایسی ہو رہی ہے، اگر تو اپنے ماں باپ دی اصلاح بھی کرنا چاہنا ہے، اپنے ماں باپ نو سمجھانا بھی چاہنا ہے، ادب دے دائرے اندر رہ کے، احترام دے دائرے اندر رہ کے اپنے ماں باپ نو اولاد سمجھا سکتی ہے، کہہ سکتی ہے۔ اللہ دا قرآن سن ایک نبی دی ملاقات کر لے، اللہ فرماندے نے اذ قال لابی ہے یا ابت، اذ قال لابی ہے یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا۔ جناب حضرت ابراہیم علیہ السلام انہاں دا باپ جڑا بتاں دا پجاری، بتاں دا پجاری نہیں بلکہ بت بنان والا، بتاں نو ہتھاں نال تیار کرن والا، انہاں نو اپنے نفع نقصان دا باپ مالک سمجھدا ہے۔ تے جناب ابراہیم علیہ السلام اپنے باپ نو بڑے پیارے انداز نال سمجھان دینے، آتے نے یا آبادے، اے میرے ابا جی یا آبادے، لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، اے میرے ابا جی جنہ دی تسی عبادت کر دے ہو، ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، ابا جی یہ سن دے نہیں، یہ دیکھ دے نہیں، اے میرے ابا جی جے کوئی دکھ تکلیف آ جائے تے ہٹا نہیں سکدے۔ یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا۔ اے میرے ابا جی جڑا علم میرے کول تواڈے کول نہیں، اللہ پاک نے جڑا علم مینوں عطا فرمایا ہے، ابا جی تواڈے کول علم نہیں، ما لم یاتک فاتبعنی، تے تسی میرا کہنا مان لو، میری پیروی کر لو، اهدک صراطا سویا۔ میں توانو سیدھا راہ دس رہا، سیدھے رستے دی دعوت دے رہا۔ یا ابت لا تعبد الشیطان، یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ اے میرے ابا جان لا تعبد الشیطان، شیطان دی پوجا نہ کرے آجے، کیوں؟ ان الشیطان کان للرحمن عصیا۔ اے شیطان تے رحمان دا نافرمان ہے۔ یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن، اے میرے ابا جی مینوں تے ڈر لگدا پیا ہے کہ تیرے رحمان دے عذاب وچ مبتلا نہ ہو جاؤ۔ اللہ اللہ، گل گل تے نا ابا جی کہہ کے
اپنے والد نو مخاطب ہو رہے نے جناب ابراہیم علیہ السلام تے باپ کو کتنا سخت مزاج تے سخت طبیعت شاید ہی روئے زمین تے انج دا کسے دا سخت باپ ہوئے سخت طبیعت والا آمدہ کالا راغبون انتا ان آلہتی یا ابراہیم لَإِلَّمْ تَنْتَعِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا اے میرے بیٹے ابراہیم اگر تو میرے اینا علاوہ دی توہین کرن تو باز نہ آیا تے میں تینوں پتھر مار مار کے انجی رجم کر دے وانگا تے یا پھر میرے گھر وچوں ہی باہر نکل جا ہائے ہائے ایڈا فرما بردار بیٹا اپنے ماں باپ دا اینا تابعدار بیٹا ہے آندے نے ابا جی اگر میں نو کرو کڈ کے تسی راضی ہو جاؤ گے تے میرے ابا جان میں کرو ہی نکل جانا قال سلام علیک قال دو مابیا والے ہو ادب سکھ جا مابیا امدہ احترام انج کر ماں باپ دا پھر اللہ روح زمین تے اس اولاد دا نام روشن کر دیندہ ہے حمدے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیظ انج گھروں نکلے نے ابا جی جے میں گھروں نکل جاواں مینوں اس گھر وچوں کڈ کے راضی جے تے جناب باپ بیٹا باپ نو کہندا ابا جی میں نکل جانا تے نکل دیا نا گھروں گالاں کڈدا بیٹا نہیں جا رہا بیٹا اپنے باپ نو مندا بول کے نہیں جا رہا اوے برے الفاظ کہہ کے اپنے ابا جان نو نہیں جا رہے بلکہ آمدے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیظ اپنے والد نو سلام کر کے کرو نکل گئے نا ابا جی چلو میں نکل جانا تو آنے واسطے رب کو لو استغفار کرتا روانگا رب کو لو بخش جا مانگتا روانگا جناب ابراہیم علیہ السلام جدوں باپ نے کرو کڈے آئے ادوں کوئی مکان نہیں کوئی رستہ نظر نہیں آ رہا پر باپ دی رضا ہے اللہ میرا باپ اگر امج راضی ہے اور لوگوں کتنا سخت مزاج باپ ہے بیٹے نو کرو کڈ دیتا ہے صرف کرو ہی نہیں کڈیا ایک وقت انج دا بھی آیا ہے کہ لوگ میرے ابراہیم دے ویری تے دشمن بن گئے وقت دا بادشاہ بھی دشمن بن گیا ہے اگ وچ سٹن واسطے تیار ہو گئے نے بادشاہ تے اوتھوں دی قوم ہے جناب ابراہیم علیہ السلام نو جل دی اگ وچ جلان واسطے تیار ہو جاندے نے اگ وچ سٹن والے آمدے نال میرے ابراہیم دا باپ بھی شامل ہے کوئی اجدا باپ جیڑا اپنے بیٹے نو اگ وچ سٹن واسطے تیار ہو جائے اگ جلائے تے لکڑیاں جمع کر کے لے آئے میرے خلیل دا تے باپ اتنا سخت مزاج ہے میرے نبی نے اللہ دے پیارے نے پھر بھی اوف تک نہیں گیا اپنے باپ نو چڑ گیا نہیں تے اللہ پاک نے دنیا تے نام روشن کر دیتا ہے ادب سکھ جا ماں باپ دا ادب کر ماں باپ دا احترام کر پھر ایک وقت آئے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے نو ایک خواب بیان
بیان کیتا ہے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين ماں باپ دا ادب کرنا لوگو انبیاء دی سنت ہے نبیاں دا طریقہ ہے ماں باپ دا ادب کرنا جناب ابراہیم علیہ السلام اے بیٹا کوئی بیٹا اسماعیل چلن پھرن نسن دوڑن دے قابل ہویا تے آپ نو خواب آ گیا تے خواب اپنے بیٹے دے سامنے جناب اسماعیل علیہ السلام دے سامنے باپ نے خواب بیان کیتا تے آمدے نے میرے بیٹے میں ویکھیا خواب اندر تیری گردن تے چھری چلا رہا تیرا کی خیال ہے تے میں صدقے جاواں بیٹا آمدہ ابا جی جو توانو حکم ہو گیا وہ کر گزرو میرے رب نے چاہیا تے مینوں صابر ہی پاؤ گے اے نہیں آکھیا خواب تینوں آیا ہے میری گردن تے چھری کیوں چلانا ہے تے خواب دی گل ہے بلکہ فرما بردار بیٹا ہے آمدے نے میرے ابا جار جو رب والو توانو آڈر آیا ہے او کر گزرو اگر میرے رب نے چاہیا تے مینوں صبر کرن والا ہی پاؤ گے حضرات بتائے لگے ہیں قرآن دے مختلف مقامات نو پڑھیا جائے تے پتہ لگدا ہے ماں باپ دا بہت بڑا درجہ ماں باپ دا بہت بڑا مقام رب دا قرآن بیان کردا ہے اگر انبیاء دی سیرت نو پڑھیا جائے نبیاں دی سیرت دا مطالعہ کیتا جائے تے نبی بھی اپنے والدین دی تابعداری کردے نظر آنگے نبی بھی اپنے والدین دی فرما برداری اپنے والدین دی خدمت کردے نظر آنگے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی سوال کردہ ہے اللہ دے پاک پیغمبر جی مینوں او عمل دسو جیڑا اللہ نو بڑا ہی پیارا ہووے ایل عمل احب اللہ اللہ دے رسول او عمل دسو جیڑا اللہ نو پیارا لگدا ہے اللہ نو محبوب ہے میرے تے تواڈے پاک پیغمبر نے فرمایا الصلاۃ الوقت اللہ نو بڑا عمل پسند ہے وقت تے بندہ نماز ادا کردا ہے جیڑی نماز دا وقت ہے اس نماز نو اس وقت ادا کیتا جائے اے عمل اللہ نو بڑا پسند ہے صحابی نے پھر سوال کیتا ہے اللہ دے نبی اور کوئی عمل تے آپ نے فرمایا بر الوالدین بر الوالدین اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا وہ تے قرآن دا بھی طریقہ انجی ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن اندر پہلے ذکر ماں اور اللہ نے اپنی عبادت دا فرمایا ہے عبادت دے نالی ماں باپ دے نال اچھا سلوک کرن دا حکم فرمایا ہے حدیث نو پڑھیا جائے تے اللہ دے نبی نے پہلے نماز دا ذکر فرمایا ہے نماز تو فوراً بعد نال ماں باپ دے نال اچھا سلوک کرن دا حکم فرمایا ہے صحابی پھر سوال کر دے اللہ
دے نبی اس تو بعد کوئی اور عمل بھی دس دیو تے آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ دی راہ وچ جہاد کرنا یہ بھی اللہ نو بڑا پسند عمل ہے، یہ بھی کم اللہ نو بڑا پیارا لگدا ہے۔ حضرات بتائے لگے ہے وقت نماز پڑھنا اللہ نو بڑا پسند عمل ہے تے اپنے ماں باپ دی خدمت کرنا، اپنے ماں باپ نال اچھا سلوک کرنا، یہ عمل بھی میرے اللہ نو بڑا پسند ہے۔ آنے دا فائدہ کی ہوئے گا؟ حضرات پہلی بات اے نوٹ کر لے، ماں باپ تے بڑا قسمت والی او اولاد ہے جن دی زندگی اندر ان دا باپ بھی زندہ ہے، ان دی ماں بھی زندہ ہے۔ ماں پیام کولو دعاواں لے آگر، ماں پیام دیا دعاواں اللہ قبول کر دے اولاد دے حق دے اندر، تے جن نے ماں پیام دی خدمت کر لئیے اللہ ماں پیام دی خدمت دے نال اللہ انہوں صلہ کی ملے گا، اللہ اس اولاد نو مقام کی ملے گا، اللہ اس اولاد نو مرتبہ کی ملے گا جیڑا اپنے والدین دا خدمت گزارے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اور فائدہ بیان فرمایا۔ پہلا فائدہ سن لے، ماں باپ دی خدمت کرنے والوں، ماں باپ دی تابعداری اندر، ماں باپ دی خدمت گزاری وچ زندگی گزار دینے والوں، آپ پہلا فائدہ میرے محمد نے بیان فرمایا ہے۔ اور ہر بندہ دنیا وچ دو چیزاں دا متلاشی ہے، دو چیزاں واسطے ہر بندہ بڑی کوشش کر دے، بڑی محنت کر دے۔ ایک بندے دی کوشش ہے، ایک بندے دی سوچ ہے میری عمر ود جائے، میری عمر اندر اضافہ ہو جائے، میرے تے جلدی موت نہ آئے، اللہ میں نو لمبی عمر عطا کر دے۔ دوجے بندے دی خواہش ہے میرا رزق ود جائے، عمر واسطے 100 سیاپے کرنے پین بندہ کر لیندہ ہے، عمر ودنی چاہیے ہے۔ اور دنیا دی دولت واسطے بندہ بے شمار محنت کر دے، میری دولت ود جائے، میرا دنیا دا رزق ود جائے۔ اور یا میرے پیغمبر نے کتنا پیارا نسخہ بیان کیتا، تیری سوچ ہے کہ میری عمر ودے، دنیا دے پیر کو جاوا تویز حاصل کرا، تویز نال میری عمر ود جائے گی۔ نہ میرے بھائی، تیری سوچ ہے میں دنیا دے ملنگ تے پیر کو جاوا، کوئی میں تویز لے کے آوا، میرا کاروبار ود جائے، میری دکان ود جائے، میری فیکٹریاں ود جائے، میرا مال و منات ود جائے۔ اور میرے سونے محمد نے کتنا پیارا طریقہ دس دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دنیا دے اندر صلہ رحمی کر کے زندگی گزار دائے، اللہ اس بندے نو دو انعام عطا کر دے۔ ایک تے اللہ ان دی عمر وچ اضافہ فرما دیندا ہے، ان دی عمر اندر اللہ برکت عطا کر دیندا ہے، تے دوجا ان دے رزق وچ رب برکت فرما دیندا ہے۔ ان صلہ رحمی دی اندر بھی سب تو پہلا حق ہے تے او ماں باپ دا حق ہے۔ کیندا حق ہے؟ پہلا حق ماں باپ دا، جیڑا بندہ ماں باپ نال صلہ رحمی کردا ہے اللہ انہوں دو انعام عطا کرے گا۔ ایک تے اللہ ان دی عمر وچ برکت فرما دے گا، تے دوجا رب العالمین اس بندے دے رزق وچ برکت فرما دے گا۔ اور لوگوں نوجوانوں اگر چاہتے ہو ساڈا رزق ود
جائے، رزق وچ فراوانی آ جائے، پھر ماپیاں دی خدمت گزار بن جا، اپنے ماپیاں دی خدمت کریا کر، ماپیاں نال اچھا سلوک کریا کر۔ حضرات اج دیکھ دیو اگر بندہ کوئی کسے نال معمولی جہا احسان کر دیندا ہے، او کوئی یار کسے یار تے احسان کر دے، کوئی سجن کسے سجن تے احسان کر دے، محلے دار کے کوئی احسان کر دے، بلادری والا بلادری والے دے اگر کوئی احسان کر دے، وہ زندگی بھر احسان فراموش نہیں ہوندا۔ آمدہ یار اس بندے نے زندگی اندر میرے تے احسان کیتا ہے، میرے تے ایک اوکھا ویلا آیا، اس اوکھے ویلے تے میرا یار میرے کام آیا، اس مشکل گھڑی تے میرا دوست میرے کام آیا، اس مشکل گھڑی تے میرے محلے دار میرے کام آیا۔ اور پاپیا بے نصیبہ، تیرا دوست تیری زندگی دے اندر تیرے مشکل ایک ٹائم تیرے کام آ جائے، زندگی بھر اندے احسان نو تو یاد رکھنے، اندہ احسان فراموش نہیں بندا، بننا بھی نہیں چاہیدا، اندے احسان نو انسان نو یاد رکھنا چاہیدا ہے، لیکن اندہ احسان ایک زندگی دا احسان تو نہ بلا سکیا۔ اور جس ماں نے 9 مہینے تینوں اپنے پیٹ وچ اٹھائے، اس ماں دا احسان نہیں سمجھدا، جس ماں نے 9 مہینے پیٹ وچ بوجھ اٹھا کے لے کے ماں پھرتی رہی، ماں دا احسان نہ سمجھیا، جس ماں نے 9 مہینے بعد تینوں دنیا تے لے آندے وہ تکلیف برداشت کی تھی، ماں دا احسان ساری زندگی اگر اولاد ماں نو اپنے کندھیاں تے اٹھا کے پیدل چل کے 1000 میل دا سفر کر کے بیت اللہ دا طواف کرواندا رہے، ہر سال حج کرواندا رہے، ہر سال رمضان اندر اپنی ماں اپنے باپ نو اپنے کندھیاں تے چک کے بیت اللہ دا طواف کراندا رہے، او عمرہ کرا دیا حج کراندا بیٹا مر جائے پر ماں باپ دا پھر بھی اولاد حق ادا کر سکتی نہیں کر سکتی۔ اتنا مقام ہے تیرے باپ دا، اتنا مقام ہے تیری ماں دا، اور ماں باپ دا تو اتنا احسان فراموش ہے، ماں باپ دے احسان نو تو ایک لمحہ بھی یاد نہ رکھیا۔ رب العالمین نے کی فرمایا، اللہ فرماندے نے فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، اپنے ماں باپ نو اف نہیں کہنا، اپنے ماں باپ نو چرگنا نہیں، وَقُل لَّهُمَا قَوْلًا کَرِيمًا، اپنے ماں باپ نال بڑی نرمی آجزی نال پیش آنا۔ دوجا فائدہ ویکھ لے، جیڑا ماپیاں دا فرما بردار ہے، اپنے ماپیاں دی خدمت کرن والا ہے۔ حضرات اگر ماں باپ دی خدمت اندر بندے نے زندگی گزاری ہے، دنیا اندر کوئی اوکھا ویلا آ جائے، دنیا اندر کوئی مشکل ویلا آ جائے، ماپیاں نال کیتیاں نیکیاں اللہ بندے دیاں رائے گا نہیں جان دے گا، اللہ بندے دیاں خدمت ضائع نہیں کرے گا۔ حدیث پاک اندر موجود ہے، میرے تے تو آدھے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پہلے زمانے دے اندر 3 بندے جہاں رہنے چل دے رب دا کرنا ایسا ہویا طوفان آ جاندے، بارش دا موسم بن گیا، طوفان بڑا آیا ہے، یہ تینے ایک غار وچ جا کے چھپ جاندے نے، غار اندر داخل ہوئے نے، اللہ والو اس غار دے دروازے دے اگے ایک بھاری جہا پتھر آ جاندے، جدو پتھر آیا دروازہ غار دا بند ہو گیا ہے، حتیٰ کہ انج بند ہویا کہ آسمان بھی نظر نہیں آیا، بڑے پریشان ہو گئے نے، آپس دے اندر کہن لگ بے یار کریے تے کی کریے، پھنس گیا، مشکل بڑی آ گئی۔
گئی ہے، پتھر اگے آ گیا، پتھر ہٹدا نہیں۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وہ تینے بندے آپس دے اندر مشورہ کر دینے، کہنے لگے او یار جیڑی کوئی نیکی کوئی عمل صرف رب واسطے کیتا ہے، ایس مشکل ویلے آجو عمل اپنے رب اگے پیش کر دئیے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اونا تینہ دے اندر اے پہلا بندہ جیڑا اپنا عمل رب اگے پیش کر رہا ہے کون ہے؟ اے ماپے اندہ خدمت گزارے، اے بکریاں چران والا، بکریاں دا چروایا، بکریاں چار دے واپس آمدہ ہے، تے پہلے اپنے بڑھے ماں باپ نو دودھ پلاندہ ہے۔ ایک دن ایسا ہویا اپنیاں بکریاں لے کے اے بندہ دور نکل گیا ہے، چارہ نہیں ملیا، واپس آیا ہے تے آکے گھر وچ کی وے گیا ہے، باپ بھی سو گیا ہے، ماں بھی آرام دے بستر تے سو گئی ہے، بڑھے ماں باپ بھوکے سو گئے نے۔ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بندہ بکریاں دا دودھ چو لیندہ ہے، ماپیاں نو اٹھانا ہون پسند نہیں کیتا کہ میرے ماں باپ دی نیند خراب نہ ہو جائے، ماپیاں نو نہیں اٹھانا پسند نہیں کیتا تے دودھ دا پیالہ پکڑ کے کھلو جاندہ ہے۔ اپنے بچے بھوکے نے اج بل بلا کے باپ دے قدمہ دے کول بیٹھے نے، ابا جی دودھ دے دیو، ابا جی دودھ دے دیو، تے اے بیٹا باپ کہہ لگیا میرے بیٹو تو انہوں پتہ ہے جنی دیر بڑھے ماں باپ نو دودھ نہیں دے لیندہ اتنی دیر میں تو انہوں نہیں دے مانگا۔ اپنے بچے روندے اپنے باپ دے قدمہ دے وچ بیٹھے نے، لیکن باپ ستا ہے، اپنا باپ اپنی ماں ستی ہے۔ اے نوجوان دودھ دا پیالہ لے کے اپنے ماں پیام دے سرانے کھلوتا ہے۔ حضرات ذرا سوچن والی بات ہے، اور جن نے سارا دن بکریاں چرائیاں ہو، بکریاں دا اجڑ چرانا کوئی آسان گل نہیں، بڑا مشکل کم ہے، سارا دن بکریاں چران والا آج رات دا ویلا ہوئے اے نوجوان دودھ دا پیالہ لے گئے اپنے ماں پیام دے سرانے کھڑا ہو گئے۔ رات گزر جاندی ہے، کھلوتے اپنے بچے روندے بھوکے ہی سو گئے نے، تے بیٹا رات کھلوتا ہے، صبح طلوع ہو جاندی ہے، ماں باپ اٹھے نے تے دودھ پیش کر دیتا ہے۔ رات نہ دودھ پیتا، نہ بیوی نو دیتا، نہ اپنے بچیاں نو دیتا ہے، اسی طرح رات گزاری ہے۔ تے آندہ ہے شوالیا ربا تو تے جاننے اے عمل جے تے میں تیری رضا واسطے کیتا ہے، اللہ جے تینوں راضی کرن واسطے اے عمل میں کیتا ہے، تے اللہ اے پتھر غار گو اینا کو دور کر دے تے سانو غار وچ آسمان ہی نظر آ جائے۔ غار وچ بیٹھے اللہ تیرا آسمان ہی نظر آ جائے، تے میرے آقا فرماندے نے اسے وقت ہی اللہ رب العالمین نے غار کو اینا پتھر ہٹا دیتا ہے، اینا نو غار وچ بیٹھے رب دا آسمان نظر آ لگ پیا۔ باقی دوہاں بندیاں نے اپنا عمل رب اگے پیش کیتا ہے، تے میرے رب نے غار کو پتھر ہٹا کے تیناں نو آزاد فرما دیتا ہے۔ اور لوگوں پتہ لگیا مشکل ویلے ماپیاں دی نال کیتی نیکی، ماپیاں دی خدمت کیتی، اللہ ضائع نہیں کردا۔ ماں باپ دی خدمت کیتی، اللہ نے ایسی قبول فرما لی ہے۔ اور ایک بندہ ہو جیڑا ماں باپ دی خدمت کر دے، او پاپیا تو دعا کرے گا رب تیری دعا نو رد نہیں کرے گا۔ ماں باپ دی خدمت دی ہمدرد فائدے ہی فائدے نے، ماں باپ دی خدمت اندر اللہ بہتر تو بہتر انسان نو صلہ عطا کردا ہے، مشکلہ اللہ ٹال دیندا ہے۔ اور ماں باپ دی خدمت دی وجہ نال
آئیاں آزمائشاں اللہ آزمائشاں تو پاک کر دیندا ہے۔ ایک اور گل بھی نوٹ کر لے، او بندہ گناہگار ہے، بندے کولو خطاواں ہو جاندیاں نے، بندے کولو غلطیاں ہو جاندیاں نے۔ او یا ماپیاں والیو، ماپیاں دی خدمت کر، ماں باپ دی خدمت دی وجہ نال بڑے تو بڑا گناہ بھی تیرا رب معاف کر دے گا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول آیا تے آگے کہن لگیا اللہ دے نبی میرے کولو گناہ بڑا ہو گیا ہے، اللہ دے نبی میرے کولو جرم بڑا ہو گیا ہے۔ تے آقا فرماندے نے اوے آنے والے مینوں اے دس تیری ماں ہے وے، تیری ماں ہے وے؟ آندہ ہے اللہ دے نبی ماں تے میری فوت ہو گئی ہے، ماں کوئی نہیں، ماں فوت ہو گئی ہے۔ تے میرے آقا فرماتے نے تیری خالہ ہے وے؟ آندہ ہے محبوبہ خالہ تے ہے وے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا جا پھر اپنی خالہ دی خدمت کر، خالہ دی خدمت کریں گا اللہ تیرا کیتا ہویا گناہ معاف فرما دے گا۔ پتہ لگیا جے ماں ہوندی میرے آقا فرماندے ماں دی خدمت کر، او میرے ویرا ماں ہے تے ماں دی خدمت کر، اللہ تیریاں سختیاں ٹال دے گا۔ ماں باپ زندانی تے ماں پیاں دی خدمت کر، اللہ رب العالمین تیرے گناہ بھی معاف کر دے گا۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ماں پیام دی خدمت کردہ ماں دا تابعدار ہے، ماں دی خدمت کردہ تے ماں دی خدمت دی وجہ نال اللہ ان دے بڑے تو بڑے گناہوں معاف فرما دیندا ہے۔ فرمایا وَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا کَرِیمًا۔ ماں پیان دی خدمت دا فائدہ ویکھ لے، اللہ کسے دی محنت ضائع نہیں کردا۔ حضرات میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں جنت دی سیر کر دیا آقا فرماندے نے میں جنت دے اندر پہنچیا، جنت دی سیر کر رہا تے جنت دی سیر کر دیا، میرے کنا تک ایک قرات دی آواز آ جاندی ہے، تلاوت دی آواز میں جنت وچ سننا تے میں پوچھنا کون ہے تلاوت کرنے والا؟ جنت دے اندر کندی تلاوت دیاں میں آوازاں سن رہا تے میرے نبی نو دسے جا رہے ہیں محبوبہ تواڈا صحابی حارثہ بن نعمان نے اے او ہے تے دنیا دے نے پر اونا دی جنت وچ تانوں تلاوت دی رب آواز سنا رہا ہے۔ حارثہ بن نعمان تے میرے آقا نے فرمایا ماں باپ دی خدمت دا اے کوئی صلہ ملدا ہے، ماں دی خدمت دا نبی پاک نے فرمایا ماں دی خدمت دا رب پھر کوئی صلہ دیندا ہے۔ حارث بن نعمان اپنی ماں دے بڑے خدمت گزار سر، اپنی ماں دے بڑے تابعدار، پھر رب نے صلہ کی دیتا ماں دی خدمت دا، ماں دی تابعداری دا کہ میرے محمد مصطفیٰ نو او حارثہ بن نعمان دی تلاوت دیاں آوازاں رب نے جنت میں سنا دیتی یادے۔ حضرات ماں دی خدمت کر، ماں پیا والا غنیمت جا رب العالمین نے تیری زندگی اندر اے دوویں نعمتاں تیرے واسطے اللہ نے قائم رکھیاں، اور جنہاں نے ماں پیا دی خدمت نو جانے ماں باپ دا ادب تے احترام پہنچانے حضرت ابو
हुरैरा कहो रज़ी अल्लाह ताला अन्हो अपनी मां ते बड़े ताबेदार, अपनी मां ते बड़े खिदमत गुजार सर। आप जदों घरों जान लगदे अपनी मां नू जाके कहंदे अम्मी अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। ते मां भी बड़े प्यार नाल बड़ी मुहब्बत नाल बेटे नू आंदी है वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। हजरत अबू हुरैरा जदों घर आंदे ते पहले अपनी वालिदा नू सलाम पेश कर दे। ते जनाबे अबू हुरैरा मां दे एडा ताबेदार, मां दे इतने खिदमत गुजार सन, उन्नी देर हज दा सफर तय नहीं कीता जिन्नी देर मां बुढ़ी घर सी। हज करन वास्ते नहीं गए, क्यों नहीं गए? मां नू संभालन वाला कोई नहीं, मां वडेरी है, मां बुढ़ी हो गई है। ते हजरत अबू हुरैरा मां दी खिदमत छड़ के हज वास्ते नहीं गए। हज दा सफर मां अबू हुरैरा ने नहीं कीता, उदों हज दा सफर कीता है जदों मां रब नू प्यारी हो गई है। हजरात अज देख अपने घर दा माहौल, असी अपने मापियां नाल की सलूक करने आ। मेरे पैगंबर दे कोल एक आया आके कह लगे अल्लाह दे नबी जी मेरा जिहाद ते दिल करदा है, मैं जिहाद दा सफर करा, मैदाने जंग विच चला जावां। ते अल्लाह दे नबी फरमांदे ने ओए जिहाद दियां इजाजत मंगने वाले मैनू ये दस तेरा मां बाप है वे? आंदा महबूबा हाँ मेरा मां बाप खैरियत नाल सलामत ने, मां बाप है वे। ते आका फरमांदे ने फिर जिहाद ते नहीं जाना, अपने मां बाप की खिदमत कर, ए कोई तेरा जिहाद है। हजरात अज अंदाज बदल गए, अज ते मुजाहिदीन ने अंदाज ऐसे बदला है और जेड़ा मुजाहिदीन दा आका है, मेरे रहबर, मेरे रहनुमा, मेरे हादियो मुर्शिद जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया और जिहाद ते ना जा, अपने बाप की खिदमत कर, अपनी मां की खिदमत कर, तेरा एको जिहाद है। मां की खिदमत कर, तेरी मां के कदमा थले तेरे वास्ते रब ने जन्नत रख दी है। और केड़ा मुजाहिद है जेड़ा अज नौजवानों नू वरगला के कहे उनकी मां नबीनी होए, उनका बाप वडेरा होए और रोटी ते लुकमे नू तरसदा होए, और तू जवान बच्चियां नू कश्मीर अंदर भेज रहा है, अपना क्यों नहीं भेजदा? अपने बेटे नू अपने गोडे नाल मिला के रखे मुजाहिद और गरीबा दा बेटा जिहाद ते सफर ते तोड़ दे। मेरे मुहम्मद ने की फरमाया अगर किसी बेटे ने जिहाद ते भी जाना है, बाप की इजाजत लेके जाए, मां की इजाजत लेके जाए। बाप ते मां अगर इजाजत देंदा है जिहाद दा सफर करे, अगर मां बाप इजाजत नहीं देंदा फिर तेरा हक है खिदमत बाप दी कर, तेरा हक है खिदमत मां दी कर। तू जिहाद दे सफर ते चढ़िया होए, तेरा बाप दर बदर मंगदा फिरे, तू जिहाद दे सफर ते जाए, तेरी मां दर दर दी मंगत ते ठोकरा खांदी नजर आ जाए। इस्लाम ने ये जिहाद जिहाद नहीं किया, मेरे महबूब ने फरमाया और जा जाके अपनी मां की खिदमत कर, तेरी मां दे कदमां में तब ने तेरी जन्नत रख दी है। हजरात मां बाप का कितना बड़ा मुकाम है, मां बाप का कितना बड़ा दर्जा रब्बुल आलमीन ने रखे है। मेरे और तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक ना अवैस करनी हर बंदा जानता है, अवैस करनी
کرنی دی عزت احترام نو میرے آقا دا پیارا پروانہ حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہ انہاں دی خلافت دا دور ہے تے یمن والو جیڑا بھی کوئی قافلہ مجاہدین دا ہمدا اے انہاں دے وچ جا کے پوچھ دے اور یمن تو آن والے قافلے دے اندر اور کوئی اویس بن عامر بھی ہے وے اے ہر وقت پوچھ دے رہے دے آخر ایک قافلہ آیا امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالی انہوں نے پوچھے آئے او یمن تے آنے والو تو آڈے اندر کوئی اویس بن عامر بھی ہے وے ہاں اویس کرنی کہہ لگیا میں اویس بن عامر کرم دے رہن والا حضرت عمر آمدے نے تو آڈے جسم تے پھول بہری دا نشال ان اینا کو رہ گئے جنہ ایک درم ہوندہ ہے باقی نشان ختم ہو گیا ہے آواز کرنی کہہ لگے ہاں میرے جسم تے پھول بہری دے نشان ختم ہو گیا اتنا کو باقی رہ گیا ہے حضرت عمر فرمان دینے اویس بن عامر تیری والدہ ہے وہ زندہ ہے فرمان لگے میری والدہ زندہ ہے سبحان اللہ جو میرے پیغمبر نے اویس کرنی دیا نشانیاں دسیاں حضرت عمر رضی اللہ تعالی عنہ پوچھ دے جا رہے نے وہ نشانیاں پوریاں نکلیاں حضرت عمر کون عمر جنہوں اللہ نے شہادت دا مرتبہ دیتا کون عمر فاروق جنہوں میرے محمد نے جنتیاں بشارتہ دیتیاں حضرات کون عمر جنت دے اندر جنہ دا محل میرے پاک پیغمبر نے اکھا نال ویکھیا آقا فرمان دینے حضرت عمر فرمان دینے اے اویس بن عامر پھر اپنے ہاتھ چک لے میرے واسطے مغفرت دی رب کولو دعا کر دے کیوں فرمایا اس واسطے حضرت عمر آمدے نے اللہ دے پاک پیغمبر نے تواڈے متعلق دسے اے نشانیاں نبی پاک نے بیان فرمائیاں نے تے آقا فرماتے سر او اویس کرنی اگر اللہ دے پروسے دے قسم چک لیندہ ہے اللہ دی قسم چک لیندہ ہے تے اللہ اس بندے دی قسم نو رد نہیں کردہ اللہ قسم نو پوریا کر دے گا اے اویس اپنے ہاتھ چک میرے واسطے رب کولو مغفرت دی دعا کر دے نبی پاک نے فرمایا سی عمر اگر او اویس بن عامر کرے مل جائے ملاقات ہو جائے ان دے کولو مغفرت دی دعا کروا لینا صحابی رسول دعا کرواندے تے میرے آقا نے فرمایا ان دے کولو دعا کروایا جے کیوں او اپنی ماں دا بڑا تابعدار ہے اپنی ماں دا بڑا خدمت گزار ماں دی خدمت دا صلہ کتنا اور عمر فاروق جیسے دعا کروا رہے ہیں حضرات ماں دا تابعدار بھل اللہ تیریاں بیماریاں ختم کر دے پھول بیری دی بیماری ختم ہو گئی اویس بن عامر دی ماں دی خدمت دی وجہ نہ اور تو کیوں نہیں ماں دی خدمت کرتا ماں دا گستاخ تے بے ادب کیوں ہے اللہ پاک نے فرمایا اللہ فرماتے نے فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما پترا لئی رشتہ ماں ورگا پترا لئی رشتہ ماں ورگا سچ آکھیا اس جہاں کوئی نہیں جد ماں دا سایہ اٹھ جاندا اس جگ وچ رہندا نہ کوئی نہیں ماں دل دے درد ونڈ دیئے ماں دل دے درد ونڈ دیئے بڑے حوصلے ہوندے
ماواں دے اج پوچھو اس دے دل کولو اج پوچھو اس دے دل کولو اس جگ وچ جس دی ماں کوئی نہ اج پوچھو اس دے دل کولو اس جگ وچ جس دی ماں کوئی نہ اوے ماواں ٹھنڈیاں چھاواں ماواں دیاں دعاواں لے اللہ رحمتاں دے نزول کر دیندا ہے ماواں دیاں بد دعاواں نہ لیا کر اللہ ذوالجلال دی قسم ہے ماں باپ دی خدمت نفلی عبادت تو آلہ آج جریج ولی اللہ دا بڑا بزرگ گزرے ہے اللہ دا پیارا ولی جریج گزرے ہے ایک دن اے اللہ دی عبادت کر رہے ہیں تے ماں چل دی اپنے بیٹے نو ملن واسطے آندی ہے جریج ولی نماز پڑھ دے او جوانا تاش نہیں کھیلدا پیا جریج ولی نہ تاش کھیلدا نہ جناب شراب پیندا پیا نیکی کردا عبادت کر رہا ہے جریج ولی نماز پڑھ دے ماں کو لا کے آواز دیندی ہے وے پتر جریج جریج ولی نماز اندر ان سوچن لگ پیا اللہ میں کرا تے کی کرا نماز بھی پڑھنا پیا ادھر ماں بھی آواز دے رہی ہے نماز پڑھا کے ماں نو جواب دیوا جریج ولی نے فیصلہ کر لیا نماز پڑھ لے اے نماز پڑھدا رہا تے ماں آوازاں دیندی دیندی واپس چلی گئی ہے نماز تو فارغ بھی ہویا ہے انہیں اپنی ماں دا پیچھا نہیں کیتا ماں نو ملن نہیں گیا ماں ہی پھر آئی ہے جدو دوبارہ ماں آئی ہے تے پتر جریج پھر نماز پڑھ دے ماں نے پھر آوازہ دتیا نے اے میرے بیٹے جریج جریج پھر سوچ دے نماز بھی پڑھنا تے ماں دیاں بھی آوازہ نے دل نال فیصلہ کر لیا چلو نماز پڑھ لے تے ماں دا دل دکھ جاندے ماں آندی ہے او پترا اے جریج پترا ہن مرے گا تے کسے بدکار عورت دا منہ ویکھ کے مرے گا اللہ میرے پتر تے اونی دیر موت نہ ہے کنوں آکے ہے ماں دا دل دکھیا دکھایا بیٹے نے وے ہے بھی بہت بڑا ولی جریج اللہ اللہ کرن والا تے ماں دیے میرے ربا اے میرا پتر اونی دیر اندے تے موت نہ آوے جنی دیر کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لوے ایک بڑی گناہگار عورت پاپی عورت ہے اللہ دے ولی جریج دے پیچھے لگی ہے انہوں میں فتنے وچ مبتلا کرانگا تے میرا رب جریج ولی نو بچاندا رہا جدو ماں نے بد دعا دے چھڈی ہے اے عورت ایتھوں نکلی ہے تے جریج ولی دے قریبی ایک بندہ بکریاں دا چروایا ہے اس بی بی نے ان دے نال منہ کالا کر لیا ہے بدکاری کیتی زنا کر لیا ہے وقت گزریا تے بچہ پیدا ہو گیا ہے پنڈ والے بستی والے آندے نے بی بی آ کی اندھیر مارے ہیں تے کہہ لگی او جیڑا اللہ دا ولی جریج بیٹا اللہ اللہ کر دے انہیں میرے نال برائی کی تھی تے بچہ پیدا ہو گیا ہے لوگاں نے تحقیق نہ کی تھی نٹھ دینے تے جریج ولی دا آگے کمرہ ٹا دین دینے او ککھان دی کلی ٹا دیتی ہے جریج ولی نو مارن لگ بے کوئی پتھر مار رہا ہے کوئی چپیٹا مار رہا ہے تے جریج ولی کہندہ ہے او لوگو میرا جرم تے دسو میں نو کیوں مار رہے ہو میرا قصور کی ہے میرے تے کیوں پتھر برسا رہے ہو تے لوگ کہندے نے اللہ اللہ کرنا ہے او پاپیا نالے اللہ اللہ کرنا ہے تے آپ بی بی کی آندی ہے اے تیرا بچہ
میں اندے نال برائی کیتی آ تے جریج ولی کہندا ہے ٹھہر جاؤ ذرا رک جاؤ جریج ولی نے وضو کیتا ہے وضو کر کے نماز پڑھ دے نماز پڑھ کے فارغ ہویا تے جریج ولی کہہ لگیا او بچے نو میرے کول لے آندا جائے بچہ کول لے آندا تے اللہ دا ولی اپنے ہاتھ نال اس بچے دے پیٹ وچ ہج ماردا تے نال آندا ہے او بچیا مینوں دس تو بیٹا کیندا وے اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تو اپنے ولی دی عزت بھی بچا لئی ہے تے ماں باپ دی نلائق نافرمان اولاداں نو سبق بھی سمجھا دیتا ہے چھوٹا جہا بچہ بولدا نہیں پر جدو رب بلاوے ادو کوئی روک دا بھی نہیں اے چھوٹا جہا بچہ بول کے آندا ہے میں تیرا بیٹا نہیں میں تے فلاں بکریاں دے چرواہے دا بیٹا وا جدو چھوٹا جہا بچہ بول پیندا ہے لوگ حیران ہو گئے پریشان ہو گئے آ کے معافیاں منگن لگ پیندے نے آندے نے اللہ دے ولی جریج معاف کر دیو اسی تیری کٹیا تیرا گھر جیڑا ککھاں دا بنایا ٹایا اسی سونے دا بنا دینے سانو معاف کر دے تے جریج ولی کہندا نہیں میرا گھر ککھاں دا ہی بنا دیو تے نال ہسن لگ پیندے نے لوگ آندے نے ہسدا کیوں ہے تے آندے نے اپنی ماں دی بد دعا تے ہسنا جو ماں نے کیا وہی ہو گیا ہے ماں نے آکیا سی اللہ میرا پتر انی دیر نہ مرے جنی دیر کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لے تے جے ماں اے تو ود بد دعا کر دی تے وہی ہو جاندا اس واسطے اللہ دی زمین تے رہنے والے ہو ماں پیا کولو بد دعا نہ لیا جے ماں پیا دی خدمت کر کے ماں پیا کولو دعا والو جدو ماں دا دل ٹھر دے باپ دا دل ٹھر جاندے باپ اپنے بچیاں نو دعاواں دیندا میرے آقا نے فرمایا لوگو او جنت دا درمیان دا دروازہ تہاڈا باپ ہے تہاڈا باپ جنت دا درمیان دا دروازہ اج مولوی ماں ماں کر کے باپ دا نام ہی نہیں لیندا باپ دا بڑا مقام ہے او لوگوں قیامت والے دن آواز پہ گی تے باپ دے نام تے آواز پہ گی باپ نو نبی پاک نے جنت دے درمیان تا دروازہ کیا ہے ماں باپ دا تابعدار بنی پھر عزت نے ماں باپ دا خدمت گزارے پھر دنیا آخرت وچ بہاراں نے تے جیڑا والدین دا نا فرمانے میرے تے تواڈے نبی نا ایک دن بیٹھے نے ایک بندہ آیا تے اپنے باپ دی میرے نبی کول شکایت کر لگ پیا ہے اپنے والدی اپنے بڈھے باپ دی اللہ دے نبی کول شکایت کر دے تے شکایت کی کر دے آندا ہے اللہ دے نبی جی مال میں کمانا دولتہ میں کمانا تے میرا ابا جتھے دل کر دے وہ میرا پیسہ ضائع کر دیندا ہے میرا پیسہ لگا دیندا ہے میرے پاک پیغمبر نے ایک ساتھی نو بھیجیا جا اندے باپ نو بلا کے میرے کو لیا اسے ابھی کول ہی بیٹھا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ایک قاصد اس بڈھے باپ دے دروازے تے گیا ہے تے جا کے نبی پاک دا پیغام دیندا ہے کہ اللہ دے نبی توانو بلا رہے نے رب دے نبی توانو صدا بھیجے ہے
تے نال کہن والا اگلی گل بھی کہندا ہے اے بابا جی میں ویکھیا ہے اللہ دے نبی دے کول تہاڈا پتر تہاڈیاں شکایتاں پہ کردا ہے تہاڈا بیٹا اللہ دے نبی نو تہاڈیاں شکایتاں لا رہا ہے اینی گل کہی ہے تے او باپ گھروں نکلدا ہے تے گھروں نکلدے دل وچ کچھ شیر بنا لیندا ہے دل اندر دکھی بڈھے باپ دے شیر بن جاندے نے ادھروں باپ کرو چلے ادھروں اللہ پاک نے جناب جبریل نو میرے محمد کول توڑ دیتا ہے اللہ فرماتے نے جبریل جلدی جا میرے نبی نو کہہ دے اے جدو بیٹے دا باپ آئے تے آندیا پہلے اندے کولو شیر سنیا جے جڑے نے شیر بنائے نے محبوبہ شیر پہلے سن لینا ادھر جبریل خبر دے کے واپس چلا گیا ہے ادھر میرے پاک پیغمبر دے کول اے بڑھا باپ آیا ہے بیٹا بیٹھا ہے میرے نبی دے کول تے آقا فرماندے نے آن والے نو اے آن والے بزرگوں پہلے مینوں او شیر تے پڑھ کے سناؤ جڑے شیر تسا بنائے نے او شیر مینوں سنا دیو او بابا حیران ہو گیا آمدہ محبوبہ او شیر تے میرے کنا نے بھی اجے نہیں سنے مطلب کی ہے کہ زبانوں اجے او شیر میں بولے ہی نہیں میں تے دکھی نے دل وچو شیر جوڑے نے دل وچ میرے دکھی آوازاں نکلیاں نے تسی واقعی اللہ دے سچے رسول جے کہ اللہ نے میرے دل دی گل بھی تانوں دس دتی ہے تے انہاں شیراں دا مطلب کی ہے آندا ہے اللہ دے نبی جی آ جڑا میرا بیٹا تواڈے کول میری شکایتاں کر رہا ہے ایک وقت بچہ سی او میرے بیٹیا تو بیٹا سے تے میں بڑی مشکل دے نال تینوں تیرے بچپن وچ پالیا ہے تو بچہ سے تے میں بڑی مشکل دے نال تیرے بچپن ویلے تینوں پالیا میں لقمہ اکٹھا کر کے بیٹیا تیری پرورشاں کردا رہیا تے جس رات تینوں کدے کوئی تکلیف ہو جاندی اے میرے پترا میں بڑی خوشی نال رات جاگدا سا میں کدی دل وچ تنگی نہیں سی رکھی کہ اج پتر دی وجہ تو مینوں جاگنا پہ گیا ہے اے میرے پترا تینوں دکھ ہوندا تینوں تکلیف پہنچ دی تے میں ساری رات تیرے تے بیٹیا میں جاگ کے گزار دیندا اے میرے بیٹیا اگر دنیا وچ تینوں کوئی مشکل آندی تے میں تیرے نال کھڑا ہوندا اے میرے بیٹے انہیں کی ہو گیا ہے میں بڑھا ہو گیا پترا میری موت قریب آ گئی ہے میں کوئی صدا نہیں رہنا مر جانا ہے میں تے اگلے سفر دی تیاری وچا تے میرے پترا ہن میں تیرا محتاج ہو گیا پتر تیرے سوا میرا آسرا جو کوئی نہیں تے کیوں میرا اینا دل دخان ہے اے میرے پترا تیرے تے میرا اینا بھی حق نہیں رہ گیا چلو پترا اینا ہی حق سمجھ لے جنہ کوئی ہمسائے تے حق سمجھدا ہے باپ والا حق نہیں اے میرے پترا اینا ہی حق میرا سمجھ لے جس طرح کسے ہمسائے دے حق ہے تے میرے پترا اینا حق سمجھ گئی خدمت کر لے اور لوگ ہو جدو اپنے عربی دے شیر سناتا ہوئے گا میرے نبی دی کفیت کی ہوئے گی
سنان والے باپ دی حالت کی ہے میرے نبی دا دل دکھ گیا ہے اللہ دے نبی نے کوئی گل نہیں فرمائی اس بابے دے بیٹے دے دامن نو پکڑیا تے پکڑ کے فرما لگے او چل تو بھی اپنے باپ دے تے تیری ساری جائیداد دولت بھی تیرے باپ دی ہے تو بھی باپ دے تے تیرا پیسہ بھی تیرے باپ دا ہے باپ دا دل نہ دکھا جتے خرچ کردا خرچ کر لین دے او پاپیا اج ماپیاں دے دل بے دکھان ہے اج ماں رول دیے تے پرواہ نہیں کردا ماں پیو رول دے گلیاں اندر ماں پیو رول دے گلیاں اندر تے مانگ مانگ روٹی کھا ور پتر رنگ برنگے کھانے تے کھاون ایش ہڈاون کتا بلا آکھن ہونا کتا بلا آکھن ہونا تے اٹھ اٹھ مارن آون نو ماں جس پیٹ اٹھایا اس دا قدر نہ کوئی او بیوی پاوے سو سو چھتر مارے بہت پیاری ہوئی حلوے گوشت دودھ ملایا تے بیوی بیٹھی کھان دی ماں پیو اگے سکائی ٹکڑا اج کتیا وانگوں پاوندا ماں باپ دا تابع دار بن او نوجوان نہ فرمان نہ بن ایک محدث گزرے نے حدیث دا راوی گزرے ہیں وہ آندے نے میں ایک دن باہر نکلیا ایک بستی تے کولوں دی میں نکلیا تے کی دیکھنا ہوا ایک قبر عصر دی نماز تو بعد دا وقت ہے ایک قبر پھٹ جاندی ہے تے اس قبر وچوں ایک بندہ نکلے ہے اوندا سر گدے دا ہے ایک قبر وچوں جیڑا بندہ نکلے ہے اوندا سر کھوتے دا ہے او 3 دفعہ چیک مار دا ہے 3 چیکاں کھوتے دی طرح مار کے تے پھر قبر وچ تلا جاندا ہے فرماتے نے میں قریب ایک عورت نو دیکھیا انہوں پوچھیا نہیں اماں اے کون بے نصیب ہے جیڑا نکلیا قبر وچوں ایندا سر کھوتے دا گدے دا ہے انہیں 3 چیکا ماریا نے تے قبر وچ چلا گیا ہے کون ہے بی بی کہن لگی او اللہ والیا او ایک وڈیری ماں بیٹھی ہے اے اوندا بیٹا ہے اے پاپی اوندا بیٹا ہے اندی ماں انو سمجھام دی سی اے بندہ شراب پیندا سی تے ماں کہندی سی پترا شراب نہ پیا کر بیٹے شراب نہ پیا کر تے اے ظالم کہندا سی تو ہر وقت کھوتے دیاں آوازاں کڑ کے تینوں سوائے اس گل دے ہور کچھ نہیں آندی ماں نو اے گل گئی ہے اثر تو بعد ظالم مر گیا ہے تے بی بی کہندی ہے ان ہر روز اثر تو بعد ایک قبر پھٹ جاندی ہے قبر وچوں نکلدا ہے تے 3 آوازاں کھوتے دیاں مار کے قبر وچ چلا جاندا ہے او ماں دی نافرمانی تو بچ جا ماں دا نافرمان اوندا انجام بہت برا ہے ماں باپ دا جو نافرمان ہے اوندا انجام دنیا تے بھی بڑا ہے
اوندا انجام آخرت نو بھی بڑا پیارا ہوئے گا۔ حضرات اج مولا دا ایڈیاں نافرمان اوے جسم بانے 9 مہینے تینوں پیٹ رکھے ہے، 2 سال چھاتی دا دودھ پلایا ہے، آئے تیری ماں تے تیرا باپ محنتاں مشقتاں کرتا رہا ہے۔ پاپی آج کیویں حوصلہ پیندا ہے، رب تے آندا ہے فلا تقل لهما اف ولا تنہرهما، اپنے ماں باپ نو اف نہیں کہنا، اپنے ماں باپ نو اوئے نہیں کہنا، اپنے ماں باپ نو چڑکنا نہیں، نرمی عاجزی نال پیش آنا ہے۔ ان انداز بدل گئے۔ قیامت کی نشانیاں وچوں ایک یہ بھی نشانی ہے کہ ماں باپ دا گستاخ بن جائے گا، بیگم دا مرید بن جائے گا۔ آج تیرے معاشرے دے اندر بڑھے ماں باپ روندے نظر آ رہے ہیں، اور ماں دے ہوندیاں بیگم عائشہ کردی نظر آ گئی ہے۔ بیگم ہائے کہے اج دا نوجوان مر جاتا ہے، بیگم تے اسے وقت تعینات ہو جائے گا، ماں ساری رات ہائے ہائے کر دی رہے۔ اس بد نصیب نلائق پتر نو ماں تے کول ایک دفعہ بھی آ کے ایک کہنا نصیب نہیں ہوندا امی تینوں ہویا کی ہے کہ تے ایسے بدبخت پاپی نے وہ آندے نے بیگم نہ مرے ماں مردی ہے تے مر جائے، آندے نے بیوی مرے تے میں پہلے مر جاواں پر ماں نہ مرے، اور بیگم آئے کرے تے تو سر تے کھڑا ہو جائے۔ کھڑا ہونا چاہیدہ ہے، حق بنتا ہے، تیری بیوی ہے تو خامد ہے، پر پاپیا اس ماں دا فکر کیوں نہیں کردا؟ اگر تیری بیوی تے کول کوئی بیٹا آواز اچھی کرے تینوں اس وقت فکر لاحق ہو جاندہ ہے میری بیوی بیمار ہے تو کیوں بولیا، اندی نیند خراب کیتی ہے، او کاروے چتر بٹیرے کتے رکھ کے او جیڑی چیز ماں واسطے بیوی واسطے پسند نہیں کرتا، بیوی دے کول تیرا بیٹا اچھی بول جائے تینوں نہ گوار ہے، اور بڑھی ماں تے کول تتر اچھی آواز بولی جائے، بڑھی ماں کل پہ پتر اس تتر نو میرے کمرے تو دور گر میں نو نیند نہیں پہندی، ماں نو چھڑک کے رکھ دے وے، اور ماں کول کتے بن چھڑے تے ماں دی کوئی گستاخی نہیں، ماں کول تتر بٹیرے رکھ چھڑے بولے تے ماں دیاں نیتاں برباد ہو جان، تو برداشت کرنے پرواہ نہیں کرتا، تینوں تیرا مرنا یاد نہیں۔ آج دولت دے نشے دے اندر ماں دی اتنی قدر نو گٹانے والو بد نصیبوں بد کرداروں یاد رکھ لو، جو اپنے جیندے جی اپنی اولاد دے سامنے ماں دا دل اس انداز نال تڑپائے گا، ماں نو بے چین کرے گا، اور تسی تے ماں دے سرانے تتر بٹیرے مرگ رکھ کے ماں نو ستاندے ہو۔ یاد رکھو ایک وقت آئے گا تواڈی اولاد تواڈے گھراں دے کمریاں وچ کتے بن کے تانوں اس طرح لپائے گی، تانوں اس طرح نچائے گی، اس وقت یاد آئے گا آئے کاش میں اپنی بڈھی ماں نو نہ ستاندا، میں بڈھے باپ نو نہ تڑفاندا، نہ تڑفا اپنی ماں نو، نہ تڑفا اپنے بڈھے باپ نو۔ اے ماں تیری جنت ہے، اے باپ تیری جنت دا درمیانی دروازہ ہے، غنیمت یار اللہ نے تینوں موقع دیتا ہے۔ میرے محبوب نے فرمایا اور لوگوں ماں باپ فوت ہو جائے، ماں باپ دا جنازہ اٹھ جائے، کوئی صلہ رحمی کرنا چاہتا ہے تے اپنے باپ دے دوست نال صلہ رحمی کر لیا کر، اندے تے توقع رکھاں گا جیڑا زندگی وچ اپنے باپ دی خدمت کردا ہے، اور جیڑا پاپی اپنے باپ دی زندگی وچ خدمت نہ کر سکیا، اپنی ماں دی خدمت نہ کر سکیا، وہ باپ دے دوستاں دی خدمت کی کرے گا؟ جیڑا
اپنے باپ دا تابعدار نہ بنیا اپنے چاچے تایاں دا تابعدار کیویں بنے گا؟ اور جنہ بن کے وکھایا حضرت عمر، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر دے بیٹے انج ایک دن جا رہے نے گدے تے سوار نے، سامنے ایک پنڈ دا بدو جیا بندہ سامنے نظر آیا۔ عبداللہ بن عمر اپنی سواری تو اترے، گجرا والیا نوجوانہ ذرا غور کر، میں خطبہ ختم کر لگیا تو کسے نتیجے تک پہنچ جا۔ حضرت عبداللہ بن عمر اپنی سواری تو اترے، سر تے امامہ بنیا ہے، اے آدمی سامنے آیا اپنا امامہ اتاریا، اس بندے تے سر تے اپنی پگڑی رکھ دی تھی، اپنا امامہ ان دے سر تے رکھیا، اپنی سواری دی لگام اس بندے تے ہاتھ پکڑائی، کہنے لگیا تو سواری تے سوار ہو جا، میرا امامہ اپنے سر تے رکھ لے، ساتھی نال جانے والا کہنے لگے عبداللہ پیارے آکی کیتا ہے، جدو تسی مکے تے سفر تے جاندے تھک جاندے اونٹ تے بیٹھ گئے، تسی ایک گدے تے سواری کر لیندے، اپنی راہ دی سواری جو آرام واسطے رکھی سی اج ایک پنڈ دے بندے نو اپنی سواری ہبا کر دیتی ہے، اپنی پگ تے کوئی نہیں اتار دا، اپنی پگڑی تے کوئی نہیں اتار دا۔ عبداللہ کی ہو گئے اپنی پگ اس پینڈو بندے دے سر تے پہنا دیتی، او مکی مسجد دے اندر جمعہ تا خطبہ سننے والوں نبی دے پروانے حضرت عمر دے بیٹھے حضرت عبداللہ نے پتہ ہے کی فرمایا، فرمان لگے میرے ساتھی اصل گلے میں جنوں میں سواری دیتی ہے، جن دے سر تے میں اپنی پگڑی رکھی ہے، امدہ باپ میرے باپ دا دوست ہویا کردا سی، اندہ باپ اے نہیں، اندہ باپ میرے باپ دا دوست سی۔ اور یارو او صحابہ تے ایسے جنہ باپ تے دوستہ دے پترہ دی لاج رکھی ہے، باپ تے دوستہ دے پترہ دا احترام کیتا ہے، تو باپیا اپنے باپ دا احترام نہیں کرتا، اپنی ماں دا احترام نہیں کرتا، پچھتائے گا جدو اے دنیا تو چلے جان گے۔ ایک پاسے تیرے واسطے ولی دعا کرنے والا، ایک پاسے تیرا قدم باہر نکلے اور تیری بڈی ماں دعا کرنے والی، اتنا تیرے واسطے ولی دی دعا دا اثر نہیں جتنا تیرے واسطے تیری بڈی ماں دی دعا دا اثر ہے۔ اس واسطے فرما برداری کر اپنے ماں باپ دی، اللہ تینوں دنیا تے بھی رنگ لا دے گا، اللہ آخرت نو تینوں جنت عطا فرما دے گا۔ اگر والدین دی نافرمانی کی دی تینوں اللہ دنیا تے بھی ذلیل کرے گا، تینوں آخرت نو بھی اللہ ذلیل کر کے رکھ دے گا۔ جویں نیکی بڑی ہے وقت نماز پڑھنا، ماں باپ دی تابعداری کرنا، ایویں نبی پاک کو پوچھیا گیا اللہ دے رسول بڑے گناہ کی نے، نبی پاک نے فرمایا اللہ نال شرک کرنا بڑا گناہ ہے، نال ہی محبوب نے فرمایا ماں باپ دی گستاخی تے بے ادبی کرنا بھی بڑا گناہ ہے۔ جس طرح کبیرہ گناہ رب نال شرک کرنا ہے، اس طرح کبیرہ گناہ ماں باپ دی نافرمانی کرنا ہے۔ نبی پاک ایک دن فرمایا رحم الفر رحم الفر، اور اس بندے دی نک خاک آلودہ ہو جائے، اس بندے دا نک خاک آلودہ ہو جائے، اس بندے دی نک خاک آلودہ ہو جائے۔ 3 مرتبہ کیا، صحابہ نے محبوب کون بد نصیب ہے جن دے واسطے اتنی بد دعا کر رہے ہو کہ ان دا نک خاک آلودہ ہو جائے؟ آقا نے فرمایا او جن دی زندگی دے اندر ماں باپ دوویں زندہ نے یا دوواں وچوں ایک زندہ ہے اور انہاں دی خدمت کر کے رب دی جنت حاصل نہیں کر سکیا، ماں باپ دی خدمت کر کے جیڑا رب دی جنت حاصل نہیں کر سکیا، اللہ دے نبی نے فرمایا ان دا نک خاک آلودہ ہو جائے۔ اس واسطے میرے بھائیو
قسمت والے جنہاں دے معاپے سلامت نے، انہاں نو کدے اف نہ کیا کر، اللہ دا حکم ہی انہاں نو اوئے نہ کیا کر۔ بیگم نو جی کہنا ہے، او پاپیا ماں نو اوئے کہنا ہے، ہاں بیگم نو اوئے کہہ لیتے کوئی فکر والی گل نہیں، کوئی ایڈی عیب والی گل نہیں۔ تے پاپیا اپنی بیوی دے سامنے جدو تو ماں نو اوئے کہے گا، تیری بیوی 10 دفعہ تیری ماں نو اوئے کہے گی، اس وقت تو پہلے ڈب کے مر جا، تینوں نہیں کدھرے مرنا ملدا۔ اپنے دروازے تو باہر گندی نالی وچ نک ڈبویا کر، پہلے نک ڈبویا کر، پھر ماں نو اوئے کہہ کے پکاریا کر۔ تینوں شرم نہ آئے تو کس انداز نال ماں نو اوئے کہنا ہے؟ جیڑی ماں راتاں نو تیرے واسطے جاگدی رہی، جیڑے باپ تینوں پالن واسطے لوگاں دیاں چڑکاں سہیا محنتاں مزدوریاں کر کے پاپیا تینوں پالے، اج تو اس باپ دی قدر نو نہ پہچانیا، ماں دی قدر نو نہ جان سکیا، کل رب دے دربار وچ کی جواب دے گا؟ دنیا بڑی جلدی مک جائے گی، آخرت دا فکر کر، تابعداری کر ماں باپ دی، کل تیری اولاد تیری تابعدار ہو جائے گی۔ کوئی باپ بیٹے نے اپنے باپ نو چکیا پانی وچ سٹن لگیا، انہیں آکھیا پترا بوری وچ بول گئی، اس تو ذرا تھوڑا جہا اگے کر سے سٹی، کیوں؟ ایتھے تے میں پیو نو سٹیا ہے، پترا تھوڑا جہا اگے سٹ، تینوں تیرا اگے سٹے گا۔ اینی گل سمجھ آ گئی، واپس لیا کے خدمت گزار بن گیا۔ ابا جے تو اپنے پیو نالے سلوک کیتا، اج تیرے نالے ہو رہا ہے، اج تو ماپیاں نالے کرے گا، تے پھر اے امید رکھ تیری اولاد تیرے نال اے کوئی سلوک کرے گی۔ اگر خیر دا پہلو تیرے کول ہے، یارو کدی سوچیا کرو تیری اولاد بھی ہے، بچہ بچی تینوں کہے نا ابو آکی ایک گھر وچ مرغی ہوئے، جے بچہ نہیں جاندا بچی نہیں جاندی تے باپ نو پوچھے امی ابا اے کی چیز ہے؟ باپ آندا بیٹا مرغی ہے، وہ بچہ انہوں کی پتا، پھر سوال وہ پوچھی جاندہ ہے، باپ جواب دے جاندہ ہے، دل اکتاندہ دل نہیں اتاندہ، کیوں؟ اے بچہ ہے، اے دل بہلا رہے ہیں، مجھے پتا جو نہیں، اے بچہ ہے، تاں بار بار پوچھ دے پاپیا اے کوئی وقت آیا تو جوان ہو گیا تے اے تیرا باپ بڑھا ہو گیا، ان ایک تو دوسری مرتبہ جدو تیرا باپ آندہ پتر ہے کی ہے، ایک دفعہ تے کہہ دیتا یہ مرغی ہے، پھر آکیا پتر ہے کی ہے، اے کی پھر دے تے تو آنا بڑھیا تو تے دماغ ہی میرا کھا لے ہے، شرم ہی نہیں آندی، بار بار کوئی گل کری جانا ہے۔ آج بڑھے نے تیرا دماغ کھا لیا ہے، اور کملیا جدو تو پیو دا دماغ کھا دا ہو تو تیرا پیو تے نہ اکتایا، وہ بار بار جواب دیندہ رہا۔ اس واسطے اے بڑھے ویلے ماں باپ تیرا محتاج ہو جاندہ ہے، جویں چھوٹی عمر اندر تو ماں باپ دا محتاج سے ادو تو کچھ نہیں سے کردہ تے تیرا ماں باپ تیرے پالن واسطے ساریاں محنتاں کردہ رہا، ہن وقت آ گیا ہے تو جوان ہو گیا ہے، تو کرنا ہے، تیرا باپ تیری ماں تیرا محتاج ہو گیا ہے، اس محتاجی دی عمر اندر انہاں دی خدمت کر، رب دا حکم ہی وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، اف نہیں کہنا، اوے بھی نہیں کہنا، تے جے فوت ہو گئے نے نا تے جتھے اپنے واسطے دعاواں کرنا ہے اوتھے رو رو کے کیا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا، اوتھے رب کو اپنے فوت شدگان والدین واسطے بھی دعاواں کریا کر۔ اللہ کو دعا ہے اللہ سانو سب نو اپنے ماں باپ دا تابعدار بنائے، خدمت گزار بنائے، جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ انہ دے والدین دی مغفرت فرمائے، درجات بلند فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔